السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں آپ کو خوش آمدید۔ پکارتا چلا ہوں میں گلی گلی بہار کی، بس ایک چھاؤں زلف کی، بس ایک نگاہ پیار کی، پکارتا چلا ہوں میں۔ یہ دل لگی، یہ شوخیاں سلام کی، یہی تو بات ہو رہی ہے کام کی۔ کوئی تو مڑ کے دیکھ لے گا اس طرف، کوئی نظر تو ہوگی میرے نام کی۔ پکارتا چلا ہوں میں گلی گلی بہار کی، بس ایک چھاؤں زلف کی، بس ایک نگاہ پیار کی، پکارتا چلا ہوں میں۔ واہ واہ۔ میں کہندا، آہ ہا۔ ایہہ دیکھو جی، ڈھولک پونا کر کے مڑ کے مچھاں نوں وڈھ دیندے۔ کیا بات ہے، ڈھڈ مارن والا ڈڈو ہوندا۔ آہ، کیا کہنے۔ لو جی ناظرین۔ پکارن توں ابو یاد آ گئے استاد۔ جی جی، بالکل۔ کی کو ہائی کوئی؟ تسیں کر لو۔ چلو اللہ خیر کرے، منہ تے چھلی والے دانے نکلے ہوندے۔ کیا؟ آہ ہا ہا۔ بلڈ بینک توں قرضہ لیا ہوندا۔ آہ ہا ہا ہا۔ سوہرے تے ٹکر ماری ہوندی۔ آہ ہا ہا۔ کپڑ دی جیب کٹی ہوندی۔ آہ ہا ہا۔ ایہہ اوہناں اگوں پھک بنائی۔ نہیں تے تسیں وی استاد جی سوہرے تے ٹکر ماری ہوندی۔ دیکھو نا، مار سکدے آ۔ دیکھو نا، سوہرے تے ٹکر مارنا وڈی گل آ۔ پاپ آ۔ ہاں، ہن اگوں میں کہہ دیواں بئی خالو نوں چھک آئی ہوندی آ، خالو تے دھکا ماریا ہوندا، ایہہ تے توں اوہ ٹریک شروع کر۔ چلو، چلو، تسیں ڈفرنٹ کر، میں سوہرا کہہ تا نا۔ چلو ٹھیک۔ برادری میں لویٹ تی ساری، ہن کوئی ہور گل کر۔ کیوں سونی صاحب؟ ہاں جی، ضرور۔ ہن سوہرے توں بعد توں خالو تے آ جائے، پھپھڑ تے آ جائے، نہیں۔ لہدا دیکھ، میں کہیا منہ تے چھلی والے دانے نکلے ہوندے، اس توں بعد میں کہیا سوہرے نوں ٹکر ماری ہوندی۔ ہاں۔ دنیا ہی ہور، ٹاپک چینج ہوئی جا رہی۔ چینج کر تا۔ سمجھ آ رہی؟ صحیح، صحیح۔ آ رہی سمجھ؟ ٹھیک ہے، ٹھیک۔ فٹے نال شیو کیتی ہوندی، دیکھ نا۔ واہ، واہ، واہ۔ گل ہی ہور آ۔ واہ، واہ، واہ۔ ایہہ گل واقعی ہور آ استاد جی۔ بلیڈ نال تختی لکھی ہوندی آ۔ ہا ہا۔ اچھا، ہن فٹا تے بلیڈ۔ استاد جی، تہانوں ایہدے نال کی، میں رل نہیں ملی۔ یار، ڈفرنٹ گل کر یار توں۔ چھلی والے دانے دی جوآں کڈھیاں ہوندیاں۔ چھلی والے وی میں کہہ تی ہے۔ اوہ چھلی والے دانے دیاں جوآں۔ بھا جی، اک آہ چھلی والے دانے دیاں جوآں کیہڑیاں نکلدیاں؟ چھلی والے دانے دیاں جوآں کیہڑیاں نکلدیاں؟ ایہہ اج گل پچھ کے جانا سی تہاڈے کول۔ پچھو۔ جی۔ نہیں، پروگرام اگے تاں ہی ودھنا۔ بھائی نے خنجر نال چول کھادے ہوندے۔ آہا، ویری گڈ۔ تے گل کیسی ہے؟ ایہہ گل ہی۔ بند بتی چ پکھا چل رہیا ہوندا۔ واہ۔ ہن توں UPS پا کے ایہنوں پھکی کرن دی کوشش کریں گا؟ نہیں، نہیں، لیکن نہیں ہونی۔ میں کہاں سٹیپلر چ پیسے جوڑے ہوندے آ۔ کچ؟ سٹیپلر چ۔ سٹیپلر چ پیسے جوڑے ہوندے؟ ہاں جی۔ پتہ نہیں ایہنے جوڑے ہونے بھائی۔ سٹیپلر کیہڑا؟ استاد جی، جیہڑا نہیں ہوندا جیہدے چ فریج نوں اگے ان پٹ جیہڑی سٹیپلائزر۔ اوہ مر گیا۔ سٹیپلر ہوندا جے پناں والا۔ سٹیپلائزر ہوندا۔ ترک تعلق کرو وی شو چ۔ بس یار، کی خدا دی قسم ہے۔ بھائی، پروگرام کرو، جگتاں بند کر دیو، اوہدی بس ہو گئی۔ ہاں۔ تسیں یکدم مینوں جگتاں دا کہہ دتا، میں حیران ہو گیا واں۔ میں کہہ رہیا ٹونڈی شرٹ ہوندی ہے۔ ٹونڈی شرٹ کیہڑی بھلا؟ اک سائیڈ تے پوری باہواں، اک سائیڈ تے ادھی ہے۔ کلی شرٹ تے ہی، شرٹ ہی ٹونڈی ہے۔ ایہہ اوہدی جگت۔ اوہ پریشان کیوں آ؟ اوہ کہہ رہیا تسیں مینوں یکدم جگتاں کر تیاں۔ وڈی عید the time رکھ لو۔ اچھا، اچھا، اچھا۔ مہینہ پہلے دسنا سی۔ Okay, okay. چلو ٹھیک ہے۔ لو جی ناظرین، اج دا جیہڑا ٹاپک ہے نا، شاہ جی، میں وی جگت کر لاں؟ نہیں، اوہ نہیں، رہن دے۔ اوہ رہن دے یار۔ رہن دے یار۔ کل سمجھا۔ اوئے، اوئے، ایہہ میرے دلوں لتھ گئیاں جگتاں والا کم ہے۔ اودھروں دیکھنا کیسی گل آ۔ چل، سوچ رہیا ای، سوچ رہیا ای۔ اچھا جی ناظرین، گل ایہہ ہے کہ الیکشن ہوندے نیں نا، آہو استاد جی۔ الیکشن چ ہر کینڈیڈیٹ جیہڑا اوہ کھلو کے اپنے حساب دے نال تے اوہ کردا تقریر۔ ہاں جی۔ اچھا، ہر بندے دی اپنی اپنی اک سٹائل ہوندا وا، ووٹ لین دا طریقہ ہوندا۔ تسیں چارے کھلوتے ہو الیکشن تے، واری واری ساریاں نے تہاڈے سامنے آ جیہڑے موبائل آ، آڈینس آ نا، کیمرہ، ایہہ تہاڈی آڈینس آ، تسیں ایہناں کول ووٹ منگنے آ، ایہناں نوں لالچاں دینیاں، جو وی طریقہ ہوندا، واری واری ساریاں نوں، ٹھیک ہے نا؟ تے لو جی، تے بالکل ایتھے ہی بہہ کے سدھے ہو کے تے تسیں بالکل وچ نہیں بولنا، بالکل تسیں پورے بھار نال اپنے اپنے طریقے نال تسیں ووٹ منگنے آ وی تسیں ناظرین کول ووٹ کداں منگدے ہو، اوہناں نوں کی کی تسیں لالچاں دیندے ہو، کی کی گیڑے، کہ تسیں سمجھو ساڈے محلے دار نیں۔ ٹھیک ہو گیا۔ تسیں سمجھو ایہہ ساڈے محلے دار نیں، محلے چ گلیاں نیں، گٹراں دے ڈھکن نیں، بتی بند ہوندی، تسیں بس کہانی پاؤنی ہے تے مختلف جو جی، ٹھیک ہے جی۔ سب توں پہلے کون پائے گا؟ فرید پائے گا کہانی استاد جی، کوئی کہانی ایتھے۔ سب توں پہلے فرید؟ فرید، فرید۔ چلو جی، چلو جی فرید صاحب۔ کرو نا جیہدے تے آ گیا۔ آہو، آہو۔ ہاں۔ کیہڑا؟ آہ جیہڑا جیہدے تے الڈ آ گیا، جیہدے تے بلڈ آ گیا۔ ایہہ تے رمستا وستا ویا آ گیا۔ جتھے آ گیا لچکے۔ ہاں، ہاں، ہاں۔ لچکے، لچکے۔ چلو ٹھیک اے۔ کان میں جھمکا، چال میں ٹھمکا، کمر پہ چوٹی لچکے۔ چل، چل۔ لو جی، مٹھا صاحب، سامنے بسم اللہ شروع ہو جاؤ، انج۔ چلو جی۔ بھائی، اک منٹ ٹھہر ذرا، اوہنوں کہہ ووٹ منگو تاں لوٹاں منگن والیاں آئٹماں کرن ڈیا، سدھا ہو کے بہہ کے۔ یار مٹھے، نہیں، نہیں، جداں مرضی منگن دے۔ اوہدے محلے داراں نوں پتہ وی اوہ کداں دا وا۔ چلو، ہاں جی، اک منٹ۔ کن دا پردہ انج کر کے جھاتی ماری ہوندی۔ ہاں جی، چلو جی۔ اک منٹ، بلی نوں سلنسر لوایا ہوندا وا۔ اچھا، چل یار، چل۔ اوہ تقریر ہی صحیح اے۔ چل۔ نگر نگر گلی گلی ایسی عوام نہیں ملتی۔ توں کیہڑا، تیرا علاقہ کیہڑا وا؟ تیرا علاقہ کیہڑا؟ میرا دوستو شہر جی۔ نہیں، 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 محلے دا کی ناں تیرے؟ چمن زار کالونی۔ نہیں، نہیں، صحیح جیہڑا اصل جیہڑا مشہور آ۔ جھنڈا پیر۔ جھنڈا پیر آ نا، تے اوتھے دی عوام آ۔ ہاں جی۔ ایہہ کوئی مطلب کہ 16-16 پڑھی عوام نہیں ہیگی۔ اونج کہہ کے لو وی بھائیو، انج شروع ہو جداں دا تیرا محلہ۔ میں آؤنا وچ ہلے تاں۔ نہیں، نہیں، ایہہ نگر نگر گلی گلی، ایہہ ڈیفنس والی سائیڈ والے چکر ہوندے نیں۔ بیٹا، توں جھنڈا پیر توں ووٹ لینے نیں۔ پتہ کی گل، اوہناں نوں سمجھ نہیں ہونی اس گل دی۔ اوہناں نے کہنا، ایہدی تاں آواز نہیں نکلن دئی، ایہنوں کی ووٹ دینے آ؟ میں ہلے آہستہ آہستہ، تسی کہہ پئے کہ نا شو اے، آہستہ آہستہ تاں لے جانا چاہیدا، میں تقریر آہستہ آہستہ تاں لے جانی اے۔ اوئے، توں انج آ پشاور دے اتوں انج کاں لنگھ رہیا ہوندا۔ ڈر گیا اے۔ چل یار، چل۔ اج اوہنے گوجرے ٹوپی توں چلو، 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 چلو۔ تمام اہلیان علاقہ، ہاں۔ تمام معززان علاقہ، میں جیہڑی میری تقریر دا جیہڑا موضوع آ، اگے وی تسی ووٹ دتے آ، ایس واری وی تسی ووٹ دینے آ، لیکن اگے تسی کسے ہور دتے آ، ایس واری مینوں دینا، تہانوں تہاڈی ماں دی قسم لگے۔ میں ترلا نہیں پاؤنا، میں منت نہیں کرنی کہ جب تم آؤ گے میں آؤں گا، تم آؤ گے۔ ووٹ تسی اللہ دی قسم مینوں ہی پاؤ گے۔ Very good. شعر اے وچ۔ کوئی اوہناں نوں دس نا وی کی کرائیں گا توں جت کے۔ اوہ دساں۔ ہاں۔ سر جی، ہن پہلی لائن چ سر دس دواں۔ تے دس وی کچھ، اوتھے کی لگا۔ تسی اس گل دی، میں ہر بندہ گواہی دے گا، راتی شفیق آیا میرے کولے، اوہنے مینوں مسئلہ دسیا، اوہنے کہیا جی ایہہ میرا مسئلہ، اوہدا میں حل کیتا۔ ایہہ سٹائل نہیں ہوندا اوہدا۔ کینڈیڈیٹ بن طبیعتوں۔ انج دوواں ہتھاں نال کر۔ ایہہ کیہڑا سٹائل ہوندا؟ راتی شفیق آیا جی میرے کول، تینوں نہیں اوہناں نے ووٹ دینے۔ ذرا باڈی لینگویج وی چل۔ راتی شفیق آیا میرے کولے، ہاں۔ ڈیرے تے۔ اوہنے کہیا، بھاجی، ہاں مسئلہ وا۔ ہن پچھو ادھے گھنٹے جدوں منڈا میں چھڈایا۔ بہار دے موسم چ چوری ہوئی جاندی۔ چل۔ جدوں سارے خوش ہوندے نیں۔ چل۔ اوہدا ادھے گھنٹے چ میں منڈا چھڈایا۔ ایہہ جیہڑیاں سڑکاں، میرا وی دل کردا وا ایتھے نویں نویں کالج بنن، نویں نویں سکول بنن۔ آہ تہاڈے جیہڑے بچے باہر جاندے آ پڑھن، بساں تے دھکے کھاندے آ۔ اوہ میری ایہی حب وا، میرا شروع توں ایہی جذبہ رہیا۔ تسی مینوں ووٹ پاؤ، میں ایتھے ہسپتال بنا دیاں گا، کالج بنا دیاں گا۔ اک منٹ۔ سکول بنا دیاں گا۔ ہسپتال توں یاد آیا، ہسپتال چ ڈانس اکیڈمی بنائی۔ وڈی the time رکھ لو جی۔ شاباش، شاباش۔ مٹھی جی۔ مٹھی، مٹھی۔ بابا، بابا، بابا۔ چلو جی۔ میں فیر کراں گا۔ ہاں، کر لئیں، کر لئیں۔ میں تہانوں تحفظ دینا چاہنا واں۔ ساڈے علاقے دیاں عورتاں کم کرن گیاں، پڑھن گیاں، پردہ کرن گیاں، ایہناں نوں تحفظ ملے گا۔ گراؤنڈ چ اکو بندہ انٹر ہون توں بعد جگہ مک گئی ہوندی۔ چل۔ تسی ساریاں نے اک واری آہ ساکو نوں ووٹ دینا۔ اک منٹ۔ جی، جی۔ انڈیا چ قائد اعظم چوک ہوندا؟ ہیگا وا، ہوندا وا۔ انڈیا چ نیشنل بینک ہیگا؟ نہیں ہے۔ میں کہنا تہاڈا جیہڑا نیشنل بینک پاکستان دا، سب توں پہلے اوہدی برانچ انڈیا بمبے چ سی۔ تے انڈیا چ قائد اعظم چوک نہیں ہو سکدا؟ ہو سکدا، اوتھے حیدرآباد۔ جگت مار، فرید، جگت مار، جگت۔ جیہنوں مزہ آوے، جگت مار۔ اچھا بھاجی، بوسکی دا پیمپر ہوندا وا، ہن آہ تے ٹھیک اے۔ چلو، ایہہ کچھ، چلو، ہاں جی۔ میں جدوں فرسٹ ٹائم امریکہ گیا، میں دیکھیا وی اوتھے دی جیہڑی کنٹری آ، اوتھے دے جیہڑے لوک آ، اوہ اپنے وطن دے نال پیار کردے آ۔ پوری کوٹھی چ اکو کندھ ہوندی۔ چل۔ تسی زیادہ فوکس میرے تے کرنا۔ اک منٹ۔ او بالک، او پرے کتے پاسے نکی جیہی کر کے میرا۔ چل، چل، اچھا سن لے۔ توں تے بہت مٹھی کرن۔ سن لے، سن لے، چل، چل۔ کلیپاں ہون۔ چل، ہتھ ایں کر۔ چل۔ پیمپر دی بکل ماری ہوندی۔ اچھا، پہلے پیمپر بوسکی دا۔ میں، تسی گل جگت دا مزہ لینا وا، ایہہ نہیں، کریکشن نہیں کرنی۔ استاد جی، پیمپر دی بکل۔ اچھا، ہن میں گراؤنڈ والی جگت ماری، گراؤنڈ والیاں 40 ہور میرے ذہن چ آ جاندیاں، میں گراؤنڈ تے روی جاواں۔ تسی ماری جاؤ۔ چلو۔ Change, change. چلو، چلو، چلو جی، چلو، چلو۔ میں دیکھیا بئی امریکہ دے جیہڑے لوک اپنے وطن نال پیار کردے آ۔ او کتے مکا کم نوں۔ بس 2 منٹ ہور وا۔ میں شارٹ کراں گا، لمبی گل نہیں کراں گا۔ اس شعر دے نال، اقبال دے شعر دے نال تقریر دا مکا کراں گا۔ ہے ہمت تو کر پیدا فردوسِ بریں اپنا، ہے ہمت تو کر پیدا فردوسِ بریں اپنا، مانگی ہوئی جنت سے دو یکا ایاب اچھا۔ دوستو، اک واری تاڑی لاؤنی اے، ووٹ بڑا صاحب۔ واہ جی، واہ جی، واہ جی، واہ جی۔ میرا انتخابی نشان اے ناخن۔ ہیں؟ ناخن۔ ناخن۔ میرا انتخابی نشان اے ناخن، ناخن تے مہر لاؤنی اے، کتے تسی نوہ پالش لا دیو۔ نہیں۔ نیل کٹر نال لے کے آؤنا۔ ہاں۔ ہاں۔ بھا جی، انتخابی نشان پچھو، ناخن انگوٹھے دا یا انگلی دا؟ دس عوام نوں۔ انگلی دا۔ انگلی دا ناخن، اور ودھیا کافی۔ ہاں۔ دیکھ، ودھیا کیسا ناخن۔ چاہو ہر شے دتی جاؤ گی۔ بس اور ایتھے بہہ جا، کتھے مطلب، اللہ معافی دے۔ چل۔ ہاں۔ لو جی، ہن جیہدے تے آ گیا گلاٹو۔ نہیں، نہیں۔ جیہدے آ گیا 56۔ نہیں، نہیں، لو جی۔ میں کہیا کانے نے اکھاں کڈھیاں ہوندیاں وا، گل کرو۔ مطلب کانے نے انج؟ ہاں۔ ڈیلے؟ ہاں۔ اوکے۔ اچھا، کانے دی اک اکھ ہوندی، کانا تے اکھاں نہیں ہوندا۔ یار استاد جی، ایہہ دیکھو، نہیں، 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 دیکھو، کانے نے اکھ دکھائی ہوندی یا انھے نے اکھاں کڈھیاں ہوندیاں، ایہہ لاجک بندی۔ کانے نے اکھاں کڈھیاں ہوندیاں، ایہہ اوہ حساب آ بئی جیہڑا سی اوہ گانا کیہڑا سی؟ کانوں میں جھمکا تیرے۔ ہاں۔ اودھروں کانوں تے اودھروں جھمکا۔ ہاں۔ لاجک ہی غلط آ۔ کانوں میں جھمکے ہوتے ہیں، کان میں جھمکا ہوتا ہے۔ جے کان میں جھمکا، کانوں میں جھمکا، تے ایہہ لاجک غلط آ، شاعر نے غلط لکھیا، کانوں میں جھمکا نہیں ہوندا۔ ٹھیک آ جی، ایداں ہی کانے نے اکھاں، ہاں۔ کانے دی اک اکھ آ، کانے نے اکھ کڈھی ہوندی۔ ہاں جی، مک گیا؟ ہاں جی۔ چلو، میری جگت چوں توں فالٹ کڈھنا۔ ٹھیک اے۔ جداں میں کڈھ رہیا نا۔ چلو ٹھیک۔ جا تینوں چیلنج ای۔ چلو ٹھیک اے۔ اچھا جی، گدا۔ جتھے آ گیا گدا۔ ہاں۔ یار، کیہڑا لفظ؟ وچھاؤن والا گدا۔ اچھا۔ گدا۔ جس کی بیوی موٹی، اس کا بھی بڑا نام ہے، بستر پہ بٹھا لو، ٹیوں۔ اچھا۔ بستر پہ بٹھا لو، گدے کا کیا کام ہے؟ واہ۔ بستر پہ بٹھا لو، گدے کا کیا کام ہے؟ واہ، واہ۔ جس کی بیوی لمبی، اس کا بھی بڑا کام ہے۔ کوٹھے پہ لگا لو، ہاں۔ کوٹھے پہ لگا لو، سیڑھی کا کیا کام ہے؟ جس کی بیوی موٹی، او موٹی، او موٹی، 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 جس کی بیوی موٹی۔ بس۔ چلو گدیا۔ چلو جی۔ آ میری شیروانی دئیں یار۔ او چل یار، ایداں ہی کر، گدڑوانی لے لا توں، شیروانی لے لا۔ چلو جی۔ او یار، مند گئے پاؤنا وا فرید۔ اچھا، اوہدی شیروانی چوں گھٹا، آٹا، روڑے، بجری نکلن ڈئی، اللہ معافی، توبہ۔ چلو۔ گلی محلے والی جیکٹ اے جی، تاں۔ چلو جی، چلو۔ السلام علیکم جی دوستو، بھینو تے بھراؤ۔ حلقہ CC 75 دے جنے وی جوان میرے ویر بھرا، ساریاں نوں میں اک گل کہنا چاہنا واں کہ نوکر وی رہے آں تے نواباں دے رہے آں۔ آہا۔ نوکر وی رہے آں تے نواباں دے رہے آں، مالی وی رہے آں تے گلاباں دے رہے آں۔ واہ واہ۔ اکھاں دی پوجا کدی نہیں او کیتی، جے ساقی وی رہے آں، شراباں دے رہے آں۔ آہا۔ ساقی وی رہے آں، شراباں دے رہے آں۔ اوہ اوہناں دے چھڈ دے توں، اوہ ووٹ دیندے کہ نہیں؟ میرے دوستو، میرے بزرگو، میں تہاڈے نال اک وعدہ، اک عہد کرنا واں۔ آن والے وقت دے وچ اس علاقے دیاں سڑکاں، اس علاقے دے کھمبے، اس علاقے دیاں تاراں، سارا کجھ، اس علاقے دیاں سٹریٹ لائٹاں انشاءاللہ میں لوا کے وکھاواں گا۔ تاڑیاں۔ بس مک گئی؟ نہیں، نہیں، ہلے تاڑیاں مارو۔ اچھا، چلو، واہ جی واہ۔ دوستو، بچہ بچہ سُر توں دور اے، بچہ بچہ لے توں دور اے۔ ترکڑ دھنا نا تے دھنا، ترکڑ ترکڑ دھا، ترکڑ ترکڑ دھا، ترکڑ ترکڑ دھا۔ کسے نوں نہیں پتا ایہہ کی ہوندا اے۔ میں ہر سکول دے وچ لازم قرار دیاں گا کہ طبلے دی تعلیم دتی جاوے۔ اور میں لوکاں دے گھراں دے وچ آ کے ڈانس اکیڈمیاں بناواں گا، میں لوکاں نوں ڈانس دی توجہ دواواں گا۔ اس توں علاوہ دوستو، میں تہانوں دسنا چاہنا، میں گھراں دے وچوں آن کے جنہاں دے جالے لگے، جالے خود لاہیا کراں گا، آن کے تہاڈے بھانڈے میں دھویا کراں گا، تہاڈے بچیاں نوں سکولے میں چھڈ کے آیا کراں گا۔ یقین کرو، ایس واری مینوں ووٹ دیو، انشاءاللہ ایہہ ووٹ دا حقدار میں آں، اور انشاءاللہ تہانوں ایس واری جت کے وکھاواں گا۔ جیہڑا میرے نال مل کے نعرہ لائے گا، فرید صابری، فرید صابری۔ فرید صابری۔ میرا کن پاڑنا جے، اینی اچی لان ڈئے او۔ دوستو، اس توں علاوہ میں تہاڈے نال بڑی اہم گل کرنا چاہنا واں۔ ووٹ اپنی جگہ تے، کسے نوں ووٹ دینا تسی اپنی نیت، اپنا ارادہ ویکھ کے دینا، لیکن رمضان آ رہیا اے، فطرانہ، صدقہ، زکوٰۃ، لگدا اے مینوں۔ مینوں وی لگدا سی کہ ایہنوں لگدا اے۔ جیہڑا وی دوست جے کسے مستحق دا گھر لبھن ڈیا تے اوہ ڈائریکٹ میرے ول آوے۔ میں اپنا نمبر ناظم دے۔ ڈائریکٹ ناظم دے گھر آوے۔ جے کسے نوں لگدا بیوہ، اوہ وی میں واں۔ جے کسے نوں لگدا مسکین، اوہ وی میں واں، مظلوم وی میں واں۔ تہاڈا میں انشاءاللہ کینڈیڈیٹ آں، امیدوار آں، تہاڈیاں امیداں تے پورا اتراں گا۔ گڈ جی۔ ناظرین، ایہہ تہاڈے ترقیاتی کم نہیں کرے گا، صرف ترلیاتی کم کرے گا۔ تسی حساب لا لیا اوہدی گل توں۔ جگنو توں کرنٹ پیا ہوندا، اوہ چ لائٹ ہوندی۔ توں نقص کڈھ، نقص کڈھ اس گل چوں۔ نہیں، میں نہیں کڈھنا۔ دو رہ گئے۔ لو جی۔ بھا جی۔ ایہہ تے پہلے ای ہاریا لگدا مینوں۔ اوہنے ذہنی طور تے من لیا کہ میں ہار گیا۔ منہ صحیح کر عوام کولوں، ٹھیک اے جی۔ لو جی۔ کینڈیڈیٹ پہلے انج ای ہوندے نیں۔ لو جی، جتھے آ گیا زور۔ ہن جتھے آ گیا زور، اگلا زور، دو واری زور آئے گا، اگلا زور۔ چائنا زور گرم بابو، میں لایا مزیدار چنا زور گرم۔ زور۔ چلو جی۔ اچھا جی، کینڈیڈیٹ صاحب نیں؟ کینڈیڈیٹ نیں، ہاں جی۔ اوہ میں شیروانی پا لاں استاد جی۔ کیہڑی؟ اوئے خیر آ توں۔ خطاب گھوڑے تے بہہ کے کرنا توں۔ چل۔ شیروانی پا لاں۔ شیروانی۔ اچھا، گھوڑے تے کیہڑا شیروانی پا کے بہندا؟ بھا جی، لاڑا بہہ۔ ایہہ گل سمجھانی اے۔ ہاں، ہاں، بھا جی، ہاں، نہیں، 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 نہیں۔ خطاب، لاڑا خطاب کردا شیروانی پا کے؟ کر سکدا، واجے والے نوں کہہ سکدا۔ یار، اج میری کھبی سائیڈ ای پھکی اے، خدا دی قسم۔ سجی ٹھیک آ، کھبی پھکی اے۔ چل۔ نہیں، بس ٹھیک اے، توں اپنیاں گلاں کریا کر۔ برگر چ لاش آئی ہوندی آ، اچھا۔ برگر چ لاش؟ ہاں، چلو، برگر، ایڈا کو برگر ہوندا، اوڈی کو لاش ہوندی اے، کوئی گل نہیں، چلو۔ بھا جی، ایہہ نہ کرو۔ آہو، کی گل؟ گل اچھی آ، تسی گل دا برگر چ لا، توں کہہ برگر چارجنگ تے لایا ہوندا۔ گل بندی اے۔ چلو ٹھیک۔ دیکھ، حساب لا کے دیکھ کہ برگر دی اک سائیڈ تے پن واڑی، مزہ آ رہیا دیکھن چ وی۔ برگر چ لاش کیہدی؟ ڈڈو دی، کرلی دی، ہاں، ایہہ دسنا۔ بندے دی، اوہ تے دس۔ برگر چ لاش آئی۔ جی، کینڈیڈیٹ نوں نیند توں کہہ برگر۔ السلام علیکم میرے بھائیو، بزرگو، دوستو، آج میں آپ کے سامنے یہ وعدہ کرتا ہوں کہ جتنے بھی لوگ آئے، جو بھی آیا، جو بھی کیا، میں ووٹوں کا مستحق ہوں اور میں قسم کھا کے کہتا ہوں کہ میں آپ کی گلیاں پکی کراؤں گا، پانی میں صاف کروں گا، روزوں کا راشن ہم مل کے اکٹھا کریں گے۔ جو بھی آئے گا، من کی مراد پائے گا۔ میں آپ سے وعدہ کرتا ہوں کہ ووٹوں کا میں مستحق ہوں، اللہ کی قسم میں مستحق ہوں۔ میرے پردادا جان، میرے آباؤ اجداد، اوہناں نے گلیاں دے جھاڑو لوا کے صفائیاں کروائیاں۔ میں تہانوں کہن ڈیا واں، اگر تسی مینوں ووٹ دیو گے، تہانوں اللہ خیر کرے گا، بھاگ لگے رہن گے، جوڑیاں سلامت رہن گیاں۔ میں آپ سے اور ایک وعدہ کرنا چاہتا ہوں، آپ نے بہت سے لوگ دیکھے ہوں گے، یہ بھی سنا ہوگا، نہ بکنے والا، نہ جھکنے والا۔ یہ آپ کے سامنے کھڑا ہے، نہ بکنے والا، نہ جھکنے والا۔ اور تو اور، میں آپ سے ایک اور وعدہ کرتا ہوں، موبائل کے جو پیکج ہیں، مہنگائی نے دم توڑ رکھا ہے، عوام پس گئی ہے۔ 10 روپے لیٹر پٹرول، پیکج مفت، پیکج بالکل مفت۔ بجلی جیہدے گھر نہیں آندی، اوہ یو پی ایس لواوے۔ جیہنوں روٹی نہیں ملدی، ڈبل روٹی باقرخانیاں کھاوے، روٹی چھڈ دیو۔ آٹا فیٹ کرتا ہے۔ تسی ساریاں نے ووٹ مینوں دینا۔ اگر تسی مینوں ووٹ نہیں دتا، میری معاشرے چ عزت نہیں رہنی۔ اور اینڈ پہ میں ایک بات کہوں گا، سانپوں کو بند کر دیا، یہ کہہ کر سپیرے نے ڈنگ مار دے سن۔ اور تو اور، صرف اور صرف میں آپ سے آج یہ وعدہ لینا چاہتا ہوں اور آپ کو یہ قسم دیتا ہوں، تہانوں تہاڈی ساریاں نوں ماں دی قسم لگے، صرف غیرت مند بندہ، غیرت مند بندہ اور حلالی آدمی میرے نعرے کا جواب دے گا۔ فیصل رامے! زندہ باد! زندہ باد! مرنا سی نا جواب دتا۔ زندہ باد! اوہنے غیرت مند حلالی کہیا، توں کیوں ہتھ چک لیا؟ اوہ بھلیکھا کھا گیا۔ ووٹ صرف مینوں دینا، تہانوں مولا دا واسطہ۔ کلیپ جی، کلیپ۔ سپاں دے پت کدے پت نہیں پڑھدے۔ ہاں، بس، بس۔ تو شہید ہے۔ پہاڑا کر، پہاڑوں کر۔ استاد جی، میں اپنے، اور جنہاں نے مینوں ووٹ پاؤنا، تہانوں رب دا واسطہ، ایہنوں پا دیو۔ ایہہ مستحق وا، ضرورت مند۔ یار فیصل، تینوں ہور کوئی ووٹ پاوے نہ پاوے، میں نہیں تینوں پاؤندا یار، جا۔ Very good. ہاں۔ اس گلوں میں انشاءاللہ تیرے نال نہیں۔ پر اس طرح تقریر کر کے ساہ نہیں لین دیا تینوں، تینوں کوئی گلی پکی کراؤنی پے گئی تے کی حال ہوؤ تیرا؟ ایداں دا کینڈیڈیٹ الیکشن والے دن سر سٹن جان ڈیا ہوندا۔ ہاں۔ کردار کا غازی، بے داغ بازی۔ او کوئی نہیں، تیرے تے راضی بھائی، آرام نال۔ چل۔ سولنگ بھی لگوا سکتا ہوں میں۔ 16 برس کی بالی عمر کو سلام، ٹھہر جا، چل یار۔ ٹیپاں، گھر دے راشن، سارا کوشش کروں گا میں۔ اور سجاد جانی آفیشل چینل کو لائک کرنا، شیئر کرنا، سبسکرائب کرنا ہے اور ہاں، اوہنے وی کرنی ہن۔ چل یار۔ لو جی۔ دیو۔ چلو جی۔ سوہنی میری۔ بھائی، ویسٹ کوٹ پا کے۔ او یار، توں کارا کیہڑا کم استاد جی دا؟ یار، تینوں وی پتہ اے۔ ویسٹ کوٹ لاہ ذرا۔ ٹونا ہوندا وا۔ سوہنی تھلے والی سیٹ تے کھلو جا میرے نال ای۔ بھائی جان، نہیں، تسی کدی الیکشن لڑیا ہووے تے تدے ای آ۔ الیکشن لڑے گا جیویں بھونڈ لڑدا۔ یار، اچھا، بو بہت آندی، باہر سٹو ایہنوں۔ چل یار۔ السلام علیکم میرے دوستو، میرے بزرگو، میرے ساتھیو۔ میں تہاڈے الیکشن چ کھلوتا۔ ایہنوں منجی لیاؤ باہر۔ تہاڈے الیکشن چ کھلوتا؟ اوہ تہاڈے علاقے چ الیکشن چ کھلوتا۔ تہاڈے الیکشن چ کیہڑا کھلوتا؟ تینوں کھلون دیندے اگلے اپنے الیکشن چ؟ اچھا۔ چل۔ دوستو، میں تہاڈے علاقے چ الیکشن تے کھلوتا۔ ایہہ منجی لیاؤ، بہا دیو۔ ہاں۔ اور تسی گھبراؤنا نہیں، ووٹ مینوں پاؤن دی وڈی وجہ سن لو کی آ۔ میں تہاڈے گھر ڈھوا دیاں گا، جنے کچے نیں پکے بنا۔ فرید، بیوہ عورت اپنے بندے نال جا رہی ہوندی۔ چلو جی، چلو جی۔ ہو سکدا دوجا ویاہ کرا لیا ہووے۔ چلو۔ یس، فیصل رامے، ویری گڈ۔ اوہ فیر بیوہ نہیں ہوندی۔ فرید تے تسی غور کرنی آ، سارے اپنے اپنے کم ول دھیان آ تے فرید صرف جگت سوچ رہیا۔ یعنی اوہ بول رہیا اچی آواز چ، سارے اودھر نوں انوالو نیں تے فرید صرف ایہہ، تسی صرف فرید دے منہ ول غور کرنا۔ بیٹا، تیری میں ایدھر رکھواواں نا آمد۔ چل۔ ناظرین، ایہہ وی میرے مخالف نیں، کیونکہ مینوں انٹرپٹ کر رہے نیں، میں تقریر کر رہیا۔ ایہہ میرے مخالفین نیں۔ ایہہ تسی دیکھو، بو والی جیکٹ پا کے میرے لاگے بیٹھا سی، ایہہ بو والی شیروانی میرے لاگے پا کے بیٹھا سی، میں باہر سٹا دتی آ۔ تہاڈے جنے بچے ویہلے پھردے نیں، میں اوہناں نوں کم تے لوا دیاں گا۔ جنے بچے پڑھدے نیں، اوہناں نوں ہٹا دیاں گا ساریاں نوں۔ ستے ہوئے بندے نے تھک سٹیا ہوندا۔ اچھا، کی کرنا سی توں؟ اکو ای اچھی کیتی، اوہ وی غیراں چ کر۔ غیراں چ کر۔ نہیں، میں تہانوں، اللہ معافی دے استاد جی۔ اوہ وی پرے کر دتی۔ اوہ ادھر ای کر۔ اوئے اوئے، تناں بھراواں دا کلا بھرا ہوندا ای۔ واہ، واہ۔ یعنی چار سی ٹوٹل۔ بہت اچھے، بہت اچھے۔ چل۔ تہاڈے گھر دے بجلی دے بل نہیں آؤن گے۔ ہاں۔ اچھا۔ کیونکہ تہاڈے میں میٹر کٹوا دینے آ۔ ماشاءاللہ۔ سولر پلیٹاں لوا دینیاں میں۔ آہا ہا۔ اوہناں چ چول وی پوا دیں، ہیں۔ آہا، واہ واہ۔ ایہنوں چپ کراؤ جی۔ ایہہ میرا مسئلہ، میرا حلقہ، میں جو مرضی کراں۔ اپوزیشن۔ اوئے اوئے، بندے کول گل سن کے نا تے اوہدے بیٹھے ای نال دے اگے چغلی کردی ہوندی۔ ٹیکنیکل گل۔ اور جیہڑے پڑھے لکھے بچے کہندے سانوں نوکری نہیں لبھدی، یقین کرو مینوں آپ نہیں لبھی، لیکن میں وی تہاڈے چوں آں، تسی میرے چوں آ۔ تسی گھبراؤنا نہیں اور ساری رات سونا نہیں۔ لوکاں دا خیال رکھنا، کوئی دو نمبری نہ کرے، جعلی ووٹ نہیں پئے گا۔ اک منٹ۔ ہاں۔ کواری کڑی بیوہ ہوئی ہوندی، اک منٹ۔ ہاں، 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 کواری کڑی ویہلے رہ گئی، فیر بیوہ ہو گئی۔ صحیح گل اے۔ استاد جی، نہ۔ نہیں، نہیں، ٹھیک اے، ٹھیک اے۔ ہاں، ہاں، ہاں۔ آ، کینڈیڈیٹ، تے تھلے آ توں۔ چل آ یار، چل۔ کینڈیڈیٹ، تھلے آ یار۔ میں علاقے چ ہر بچے نوں، جیہڑے انڈر 16 نیں، 16 سال توں چھوٹے آ، اوہناں نوں سائیکلیاں لے کے دیاں گا، اور جیہڑے 16 سال توں اتے، اوہناں نوں موٹر سائیکل لے کے دیاں گا۔ ہر جمعے ون ویلنگ کرن گے، موت دا کھوہ چلاؤن گے، خسرے تھلے ڈانس کرن گے، لوکی خوش ہون گے۔ اور تسی یقین کر لو، جدوں میں جت گیا، 5 کلو دا مٹھائی دا ڈبہ، اتے اک اوہ اینا ٹائم دتا اوہنے تینوں، سوچ لے ہن۔ میں پاز ویکھاں۔ اچھا، چل، چل، چل۔ سوہنی سوہنی پاز وی دینا۔ اوہ توں جدوں گل کردا نا، جگت وی سوچدا اوہ۔ پاز وی دینا اوہنوں۔ چل وی چل۔ جدوں میں کامیاب ہو گیا، ہر گھر چ 5 کلو دی مٹھائی دا ڈبہ، اتے اک لٹھے دا سوٹ تے نال گوٹے دیاں ڈھاریاں۔ ہاں جی۔ ہاں۔ لٹھے دا سوٹ نال اک چونج والا کھسا ہوئے گا، اور تسی گھبراؤنا نہیں، دوپہر دی روٹی میرے ولوں، کھاؤ چاہے نہ کھاؤ۔ واہ جی واہ جی واہ، مکاؤ گل نوں، کیونکہ ایہدی مکنی نہیں چھیتی۔ اور تسی گھبراؤنا نہیں، جدوں میں جت گیا، بساں لے کے جاواں گا آپاں مری۔ بس توں یاد آ گئی جگت۔ ہاں جی، ہاں جی، چلو جی، بس۔ ایہہ ذرا تھوڑی لمبی جگت اے، سمجھ نہیں آ۔ چلو، میں سمجھاں گا۔ بس دے ڈرائیور نے مائی نوں کہیا ہوندا کول بیٹھی نوں، تینوں گڈی چلاؤنی آؤندی، توں جان کے نہیں دسن ڈئی۔ ہاں ہاں، ایہہ جگت نہیں سی۔ ایہنوں توں کہہ کے ساجی اک گل میرے ذہن چ آئی۔ جگت ایڈی لمی ہوندی اے۔ کیونکہ تہانوں پتہ، تہاڈیاں ووٹاں نال پچھلے الیکشن چ وی میں جتیا۔ ہاں۔ جدوں میں الیکشن جتیا، میں فوری اگلے دن مری نکل گیا۔ جدوں میں مری گیا، اوتھے بڑی برف باری ہو رہی سی۔ اوتھے میں چونہہ بندے نوں پھٹا لواتا برف دا۔ میں کہیا، ایتھے تسی برف ویچو، تہاڈا رزق چلے گا۔ نیسلے دا کھٹا ہوندا وا استاد جی، بڑی گل۔ ایہہ میں کنی واری سنی اے کہ نیسلے دا کھٹا۔ تقریر کرن دے۔ نویں گل، ہاں، ایتھوں سمجھ آؤندی اے کہ مٹی ہو گیا۔ گل اپنی کر۔ یار، توں گل کریں۔ اچھا، جدوں میں پھٹے لواتے، مینوں کہندے، چودھری صاحب، سوئے برف والے ہے نہیں۔ اوہ میں کراچیوں سونہے لین گیا، اوتھے گرمی بہت سی۔ میں اے سی والی کوٹھی لے لئی اک کرائے دے اتے، اوہدا کرایہ بہت سی۔ کرائے دی جدوں ڈیٹ آئی، میری لڑائی ہو گئی مالک نال۔ روک۔ میں مالک دے گھسنی مار کے اوہدی اکھ لال کرتی۔ اوہنے میرے تے پرچہ کراتا۔ اوئے۔ اوتھے پولیساں پے گئیاں۔ اوئے۔ ایس ایچ او نے میری کہنی ڈیٹ۔ اک منٹ بھا جی۔ اوئے، توں ہے نہیں ڈیٹ۔ جدوں ایس ایچ او نال میری گرمی سردی ہوئی، اوہنے کہیا میں تیرے غلط لوگ ہیں، ان کو ووٹ نہیں دینا۔ میرے نال کیہڑا بندہ رلے گا؟ تہانوں جتواواں گا۔ تہاڈے بچے ترقی کرن گے۔ میرے نال رل کے ویکھو۔ اس گل دا جواب آ۔ میرے ابو کا فرمان ہے۔ بچے میں بچا دیاں گا سارے۔ ایہہ سارے پاک نیں۔ تہاڈے بچے کماں تے لوا دیاں گا۔ ایک بات، ایک ووٹ دے کے دیکھیں، اس کے بعد زندگی بھر آپ کو پچھتانا نہیں پڑے گا۔ آپ پچھتاؤ گے، پچھتاؤ گے۔ ایہناں نوں بےغیرتاں نوں جان دیو، ایہناں دے بیڑے غرق ہونے۔ میرے ابو کا فرمان ہے، میرے ابو کا فرمان، کا فرمان ہے میرے ابو کا کہ ووٹ مجھے دینا آپ نے، بڑی مہربانی ہوگی۔ ایہہ پاگل نیں، ایہناں نے انج ای مر مر جانا ساریاں نے۔ شفیق، او چیتا رکھیں، تیرا کم میں کرایا، تیرا کم میں کرایا۔ شفیق، ووٹ مینوں پانا۔ اوکے، اللہ حافظ۔ نویں سگرٹاں دی ڈبی چوں 19 سگرٹ نکلے ہوندے۔